حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ کوئی عام بندہ نہیں، صحابی رسول ہے، بیماری لگ جاندی ہے، بیماری شدت اختیار کر جاندی ہے، بیمار اینا ہو جاندے نے، موت دے منہ دے اندر چلے جاندے نے، موت دا پھیرا آ جاندا ہے، آخری ساتھ زندگی اٹک جاندی ہے، آخری سامات زندگی پہنچ جاندی ہے۔ میرے آقا نامدار نو صحابہ کیتی، یا رسول اللہ دوڑا پیارا یار حضرت علقمہ بیمار ہو گئے نے، موت دے منہ دے اندر پہنچے پے نے۔ میرا آقا نامدار نے اپنے تین یاراں نو بھیجیا، حضرت عمار نو بھیجیا ہے، حضرت بلال نو بھیجیا ہے، حضرت سہیب نو بھیجیا ہے۔ تین میرے آقا دے یار حضرت علقمہ دے کول پہنچ دے نے، ان دے گھر دے اندر جا کے ویکھا موت دی شدت، زندگی دے آخری ساہ گنے جا رہے نے، جا کے کلمہ بڑھایا ہے، پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، کلمہ بڑھایا ہے پر زبان بندے، زبان نہیں پہ چلتی، جاری کلمہ نہیں پہ ہوندا۔ حضرت بلال میرے آقا دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے، یا رسول اللہ حضرت علقمہ نو ہاں جی کلمہ بڑھانے زبان بندے، کلمہ جاری نہیں پہ ہوندا۔ میرے آقا نے پوچھا حضرت علقمہ دی زندگی کنجدی سی؟ کہنے لگے نمازی سی، روزے دار سی، اللہ دے نام تے بڑا بندا سی، رب دے نام تے بڑا دیندا سی، پر زبان بند ہو گئی ہے، راز کی ہے۔ میرا آقا نے پوچھا اے میرے یارو اے دسو اندہ ماں باپ زندہ ہے کہ نہیں؟ یا رسول اللہ اندی ضعیف العمر ماں ہے، بڈھی ہے، او زندہ ہے۔ آقا نے فرمایا اگر چل کے آ سکتی ہے تے او میرے کول آ جاوے، اگر نہیں چل سکتی میں محمد خود جاواں گا، تحقیق کراں گا، پوچھاں گا۔ میرا آقا نامدار خود چل کے حضرت علقمہ دی والدہ دے کول تشریف لے جاندے نے۔ جدوں تشریف لے جاندے نے آقا نے پوچھا اے حضرت علقمہ دی والدہ، اے ماں اے دس علقمہ دی زندگی کنجدی سی، کیویں وقت گزاردا سی؟ کہن لگی نمازی سی، متقی سی، روزے دار سی، اللہ دے نام تے بڑا دیندا سی۔ حضور نے پوچھا اے دس تو راضی ہے یا ناراض ہے؟ یا رسول اللہ میں ناراض ہاں۔ اے کملی والیا میں اپنے پتر دے ناراض ہاں۔ آقا کریم نے پوچھا کیوں ناراض ہے؟ اے او گل کر لگا جڑی عام لوکاں دے اندر پائی جاندی ہے۔ بڑے بڑے نمازی بھی ہیں، داڑیاں بھی رکھیاں ہوئیاں نے، سب کچھ ہونا دے کول دین دیا گلاں بھی کردے نے، پر اے عمل کوئی نہیں جڑا میں تینوں سمجھان لگا۔ آقا نے پوچھا ماں جی کیوں ناراض ہے؟ یا رسول اللہ میں اس واسطے ناراض ہاں، میرا پتری میری گل نہیں مندا، میری گل اتے اپنی بیوی دی گل نو فضیلت دیندا ہے، بیوی دی گل مندا ہے، میری نافرمانی کردا ہے۔ یا رسول اللہ میں تا ناراض ہاں۔ آقا کریم نے فرمایا تو انہوں معاف کر دے۔ آقا لگی میں نہیں معاف کراں گی، میرا نافرمان ہے اللہ دے بندیاں۔ پتہ چلا بیوی دے حق بھی برحق نے، ہاں جی کرنے چاہیے نے، ادا کرنے چاہیے نے، پر ماں دا مقام اول، ماں دا مقام۔ یا رسول اللہ بیوی دی گل مندا ہے، میری گل نہیں مندا، میں تا ناراض ہوں۔ آقا نے فرمایا معاف کر دے۔ میں نہیں معاف کراں گی۔ سونے نبی نے فرمایا، میرے آقا نے فرمایا لکڑاں کٹھیاں کرو، اس نو اگ دے اندر ساڑ دے وہ، اینو اگ دے اندر جلا دے وہ، ایندا یہی علاج ہے۔ جو لکڑاں کٹھیاں ہوئیاں نے اگ مچدی ہے۔ ماں نے پوچھا میرے پتر نال کی ہون لگا ہے؟ کہن لگے اگ دے اندر ساڑنا ہے، اس ٹائم دل رحم نال بھر آندا ہے، نرم دل ہو جاندا ہے۔ ماں کہندی ہے میں معاف کر دیتا ہے، اودوں ماں نے معاف کیتا ہے۔ آقا نے فرمایا جاؤ بلال ہن حضرت علقمہ دے کول جا، کی حالت ہے؟ ویکھیا حضرت بلال گھر دے قریب پہنچتے نے، اس کمرے دے ہاں جی زبان اتے کلمہ طیبہ دا ورد جاری ہے۔
پتا چلا کلمہ بھی اس بندے دی زبان تے جاری نہیں ہوندا جڑا ماں باپ دا نافرمان ہے، اپنے ماں باپ دی قدر نہیں کردا۔ آخری گل کرا تے گل مکاواں، اونچی بول سبحان اللہ۔ اللہ دے بندیاں جڑے ساڈے بزرگ سن، نبی دے یار سن، اللہ والے سن، او ماں باپ دے پیچھے لگ کے اس بیوی نو بھی طلاق دے دیندے سن جن دے نال پیار کردے سن۔ میرے نبی دے یار حضرت عبداللہ بن عمر، آپ نے نکاح کیتا ہے لیکن حضرت عمر پاک انہوں پسند نہیں کردے سن۔ اس دی بیوی نو عمر پاک نے فرمایا اپنی بیوی نو طلاق دے دے، انہیں گل نہ منی۔ حضرت عمر جڑے نے میرے آقا کریم دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے، عرض کردے نے یا رسول اللہ میرا پتر ہے، میں آقا اپنی بیوی نو طلاق دے دے، طلاق نہیں دیندا۔ آقا نے حضرت عبداللہ نو بلایا، بلا کے فرمایا باپ دے حکم نو بیوی دے حکم تو اول سمجھ لے، من باپ دا حکم طلاق دے چھڈی، باپ دا حکم نہ چھڈیا، نہ فرمانی نہ کیتی، تا فرما دینے قوت با گئی کر بھگا، قوت با گئی کری بھوگا، گٹکا سٹنا جلدا قوت با گئی، یعنی کہ طاقت جسم، قوت با گئی کری بھگا، گٹکا سٹنا جلدا، جا چوہارے نال چوہارے، کچرک ریسی چلدا